غوث آدم پہلے پڑھے نے پھر پڑھایا نے تاکہ تانوں پتہ لگے پڑھن پڑھان والے کیڑیاں سیٹاں تے بیٹھے نے انہاں دا مقام کی اور انہاں دا قدر کی ہے اے جنابے والی ان پڑھ اور جہل لوگاں نوں نہیں پتہ لگا اج تک انہاں خالی 11ویں خالی غوث اعظم تانوں چولاں دیاں بوریاں دے گئے کہ میرے تو بعد ہی ونڈ دے رہیا جے تے میرے تو بعد ہی کھاندے رہیا جے علم نہیں دے کے گئے قرآن نہیں دے کے گئے 40 سال درس قرآن دیتا حضور غوث اعظم نے بولو سنیے ڈٹ کے کہ سبحان اللہ بولو کتنے سال اچھی طرح فرمایا جائے کتنے سال 40 سال درس قرآن دیتا درس قرآن غوث اعظم صفا نہیں دیں رہے 40 سال درس قرآن دیتا تے سنن والے بھی سن ہن تے ہاتھ جوڑ کے لیا پیندا ہے منت کر کے لیا پیندا ہے کہ خدا دے گھر آ جاؤ کوئی رب رب ہون لگی ہے تو میں پوچھا کون جی غوث اعظم دے منن والے 40 سال آپ نے درس قرآن دیتا اور سبحان اللہ ادوں ساؤنڈ بھی کوئی نہیں سن سپیکر بھی کوئی نہیں سن کوئی شے نہیں سی لیکن 70 کٹ تو کٹ اس جملے تے بولنا 70 ہزار دا سب تو کٹ مجمع حضور غوث اعظم دی ایک تقریر دا 70,000 ہوندا سی عقل والا سوچی پی گیا کہ 70,000 بندے نو آواز کیویں جاندی سی اللہ فرماندا میں زبان بن جانا اپنے ولی دی جدے نال بولدا ہے جنی آواز پہلے بندے نو جاندی سی اونی آخری بندے نو آواز جاندی اونی آواز آخری بندے نو جانی تے حضور غوث اعظم آپ درس قرآن پہ دے ممبر تے کھڑے ہو کے آپ دی توجہ ہے میرے وال آپ درس قرآن دے رہے ہیں تے نال حضرت علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ آپ دے شاگرد بھی مرید بھی نال بیٹھے سن ادو شاگرد استاداں دی بھی بیعت ہو جاندے سن ادو انج بھی ہو جاندے سن ادو لوگ جنہ مولویاں دے پیچھے نمازاں پڑھتے سن انہاں دی بھی بیعت ہو جاندے سن ہن 20,000 کلومیٹر دور جا کے بیعت ہون گے جدے نہ اگلے دا پتہ نہ پچھلے دا پتہ ہے او دی بیعت مان لین گے جدے پیچھے 30 سال نمازاں پڑھیاں نے آکھنے انہاں دا بس ٹھیک ہے نماز وہ پیچھے ہو جائے گی بیعت وہ پیچھے ایک قوم انہوں مولوی نو یہ شروع تو آ رہے وہ پیچھے نہیں ٹرن گے آج نماز نہ پیچھے پڑھنی ہے توجہ لیکن توجہ دینا حضرت علی بن حیتی نال بیٹھے نے آپ انہوں نے انج کر کے ذرا میرے وال توجہ کرنا حضور غوث اعظم ممبر تے کھڑے ہو کے درس قرآن دے رہے ہیں تو میرے وال دیکھو کہ سمجھ آئے گی حضرت علی بن حیتی نو درس قرآن سندیاں اے انج اونگ آئی تے غوث اعظم نے موڈے تے ہاتھ رکھ دیتا جڑے ویلے جناب والی آپ نے ہاتھ رکھی حضرت علی بن حیتی دی یک کھل گئی آپ نے فرمایا علی بن حیتی کی پیا ویکھنا سے فرمایا حضور تسی درس قرآن دے رہے سو میں تواڈے نانے دا دیدار پیا کرنا سا آپ درس قرآن دے رہے سو میں تواڈے نانا جان دا میں دیدار پیا کرنا سے فرمایا کیویں دیدار پیا کرنا سے عرض کیتی حضور میں ویکھیا آپ دا درس قرآن کملی والے نال کھڑے ہو کے سن رہے نے آپ نے حضرت علی بن حیتی نو اپنے نال لایا فرمایا علی بن حیتی جی حضور فرمایا بیلیا تو اکھاں بند کر کے میرے نانا جی دا دیدار پیا کرنا سے میں عبدالقادر درس قرآن دیندیا کھلی اکھ دے نال نانا جی دا آنا بھی ویکھ رہا سا جانا فرمایا میں ویکھ رہا سا اے تن میرا اے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا اے دے مٹ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک چاہو اتنا ڈٹیا مینوں صبر نہ
آپ دے کول نا مسئلہ ایک آ گیا، پورے بغداد دے علماء اس مسئلے دا جواب دین تو عاجز ہو گئے۔ تنویر بھائی پورے بغداد دے علماء کو جواب نہ دیتا گیا۔ وہ مسئلہ کی سی، ایک بندے نے اپنی بیوی نے طلاق دیتی، برادر مکرم توجہ ہے دی گلی رضا صاحب، بیوی نے طلاق دیتی تو شرط کی رکھی، انہوں نے کیا اگر میں ایسی جگہ تے عبادت نہ کر سکا کہ جتھے میرے تو علاوہ کوئی نہ ہو، میں کلا ایسی جگہ تے عبادت کرا، اگر ایسی جگہ مینوں نہ ملے تو میری بیوی نے طلاق، میں عبادت ایسی جگہ تے نہ کر سکا جتھے میرے تو علاوہ وہ جگہ خالی ہوئے تو میں کلا عبادت کرا تو پھر اینو طلاق نہیں، جے میں نہ جگہ لب سکا تو اینو اچھی طرح بولے کام اپنے کو نہیں ہویا، معاملہ غریب نہیں تے بناتا۔ علماء دے کول مسئلہ آیا، جڑے ویلے مسئلہ آیا تو کسی کو جواب نہ دیتا گیا، حضور غوث اعظم کو لا گیا، فرمایا انہوں مکہ پاک توڑو۔ اسی مسئلہ سنن دے عادی نہیں نا، جدوں سور گھٹ دی اسی پھر انج ویکھن لگ جانے ہیں، مسئلہ سمجھو یار، حضور غوث اعظم دا علمی مقام ویکھیا جے، سارے علماء عاجز آ گئے، آپ نے فرمایا انہوں مکہ پاک بھیجو، انہوں کو بیت اللہ شریف چلا جاتا کعبے، انہوں سارے نو خالی کرا کے نا او دا طواف کر، انہوں طلاق نہیں ہوئے گی، تیرا مسئلہ بھی پورا ہو جائے گا۔ فرمایا انہوں خالی کروا کعبے نو تے او دے وچ فرمایا عبادت کر بہ کے، جدو کعبے دے وچ کوئی نہیں ہوئے گا تو کلا بہ کے عبادت کرے گا، تیرا مسئلہ پورا ہو جائے گا، او طلاق یافتہ ہون تو بچ جائے گی۔ جیڑا پوری روح زمین دے علماء مسئلہ حل نہ کر سکے، پیران پیر نے چٹکی بعد وچ مسئلہ پہلو حل ہو گیا۔ یہ آپ دا علمی مقام ہے، اور 4 سالی پہ گئی بغداد شریف کے اندر بھوک پہ گئی کہ آپ ادھر مدرسے پڑھا دے سن، اور ایک باری بیماری تاؤن دی بیماری پھیل گئی، جڑے ویلے بیماری پھیلی تے دنیا نے بڑا علاج کرایا تے کوئی نہ ہویا۔ ہن آپ دا جواب سنیا جے، آپ نے فرمایا جنوں جنوں آرام نہیں نہ ہوندا انہوں کہو بغداد شریف دا جڑا مدرسہ ہے نا نظامیہ مدرسہ اس دا نام، فرمایا اس یونیورسٹی جڑا گھا اگے ہے نا وہ پٹ کے کھا لو، اللہ دین دی برکت نال شفا عطا فرما دے گا۔ آپ نے فرمایا انہوں کھا لو، اللہ دین دی برکت دے نال شفا عطا فرما دے گا۔ آپ نماز پہ پڑھن، ادوں پیر نمازاں پڑھ دے سن، آج بھی اللہ والے پڑھ دے نے، آپ نماز پہ پڑھن، نماز پڑھ دیا نا سپ آیا، آپ دی آستین دے وچ بڑھیا، ادھروں دی پورے وجود دا چکر لا کے آپ دے سامنے انج بہ گیا، آپ نماز پڑھ دے رہے، جڑے ویلے سلام پھریا تو غائب ہو گیا۔ آپ نے فرمایا او شیطان لئین کدی بیٹھا نا میرے سلام پھیر دیاں تک، تے آواز آئی عبدالقادر اس مرتبے تے میں پہنچے، 70 غوثاں نو میں پٹڑی تو اتار دیتا، جڑے مسلح چھڑ کے دوڑ گئے۔ آپ نے فرمایا لینا اے میری نماز نہیں کام آئی، نماز والے دی نگاہ کام آ گئی۔ آپ ایک دن باہر نکلے تے آسمان دے چاروں پاسے نور ہی نور سی، بدلی سی، شیطان کو طاقت تے ہے نا، وہ کم تے کر سکتا سی، کہ آواز آئی عبدالقادر اسی تیرے تو راضی ہو گئے، تو انہی نمازاں پڑھیاں نہیں، اگو تینوں لوڑ کوئی نہیں نماز پڑھن دی، اتنی تبلیغ کیتی ہے اگو تینوں ضرورت کوئی نہیں تبلیغ کرن دی، اتنی تلاوت کیتی ہے اگو تینوں ضرورت نہیں تلاوت کرن دی۔ خیال آیا میرے آقا دا آخری وقت سی کہ ادوں بھی حضرت عباس تے مولا علی سرکار نو نماز واسطے پکڑ کے مسجد نبوی شریف ول لیا رہے سن، میں کون ہاں جنوں نماز معاف ہے؟ تے کربلا دے ٹبے تے تیراں دی بارش پئی ہوندی سی، حسین نے نماز نہیں چھڈی، تے میں کون ہاں جدے تے نماز معاف ہے؟ آپ نے فرمایا لئین شیطان ہٹ جا میری نظرہ تو دور، میرے تے حملہ کرن آیا ہے۔ جدو اتنی بات ہوئی تے شیطان رو اٹھیا، پیٹ اٹھیا، انہیں کہا بڑے بڑے ولی پٹری تو لا دیتے نے، پر عبدالقادر آج تینوں تیرا علم بچا گیا ہے۔ فرمایا کھلو کھلو بھائی مانا، ایک وار خالی گیا ہی کہ دوسرا وار کر دیتا ہی کہ تینوں تیرے علم نے بچا لیا ہے۔ فرمایا میرے علم نے نہیں، خدا دے فضل نے اور آمینہ دے لال نے بچا لیا۔
فرمایا مینوں میرے علم نے نہیں بچایا، خدا دے فضل نے مینوں بچا لیا ہے۔ نماز نہیں چھوڑی، درس قرآن نہیں چھوڑیا، درس حدیث نہیں چھوڑی، اور اپنے رب نو نہیں چھوڑیا، در مصطفیٰ نو نہیں چھوڑیا۔ اے غوث اعظم دی تعلیم ہے، اے غوث اعظم دا مقام ہے۔ تو ایک باری میرے نال پڑھو جناب والی سارے، ذوق بن جائے گا ذرا سرکار دا، نہیں ایک باری پڑھنا ہے، سارے پڑھنا ہے، آخری بار ڈٹ کے فرمانا جے، سرکار غوث اعظم نظرے، ایک باری میرے نال فرما دیو، سرکار غوث نظرے کرم خدا را میری خالی جولی بھر دو، میں فقیر ہوں تمہارا، میری خالی جولی بھر دو، میں فقیر ہوں۔ دوستان عزیز، آج ایک ضروری اعلان بھی کرنا ہے۔ مسجد